باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جناب کو پاکستان سیاسی بحران چو گزردا پے آئینی بحران چو گزردا پے تے معاشی بحران چو گزردا پے خان کے پی کے دی اسمبلی تروڑ دیتی ہے پنجاب دی اسمبلی تعلیل کر دیتی الحمدللہ ایک سپریم کورٹ رحم مدہ تے بارش دا قطرہ بن کے تے میدان چاہیے کیونکہ اس دے پی ٹی آئی درخواست دیتیاں کہ اس وقت قانون دی بالادستی تے آئین دی عمل داری تے وید ایک سپریم کورٹ ہے جیری عمل درآمد کرا سکتی ہے اساں اس دے دروازے کھٹکاؤن تو بغیر ڈانگ سوٹی تے نہ چاہ سکتے کہ اساں ڈانگ سوٹی چاہ کے تے ملک دے وچ مطلب ایک غیر آئینی قدم اٹھاں عدالتاں دا دروازہ کھٹکھٹائے پی ٹی آئی الحمدللہ صدر صاحب کو عدالت حکم جاری کیتے الیکشن کمیشن کو آکھن کہ صدر صاحب نال مشاورت کر تے دوئے صوباں دی ڈیٹ دیو اس تو بعد انہاں کہ کیتے الیکشن کمیشن تے دباؤ پایا نے پریشر پایا نے کہ ساڈے کنے فنڈ کونی ملک دے ناساز حالات ہیں لہذا الیکشن نہیں ہو سکدا انہاں الیکشن ملتوی کر دیتے ہیں دوئے اسمبلیاں دے تو میں اس بیس تے سپریم کورٹ دے تمام جج صاحبان کو اور چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال کو ایک پیار دے لفظ نال تے اعتماد دے لفظ نال یہ کچھ آکھ سکدا کہ اساڈے کولو ہور اس تو وڈا فورمی کونی پاکستانی عوام کنے تساں اگر آئین دی حفاظت تے رکھوالی نہ کرے سو تے اتھے تو پاکستان دے وچ صاف نظر آنا پے کہ جنگل دا ہی قانون ہو سی اج صاحبان 66% دو صوبہ دی عوام اس وقت تواڈے تے نظراں لائی پئی ہے قانون دی بالادستی تو صحیح قائم کرنی ہے کیونکہ عوام دی امیداں دا مرکز تے آخری کرن تو صحیح ہو جیری اس پاکستان کو سیاسی بحران چو تے آئینی بحران چو نکال سکتے ہو ورنہ پاکستان دا اللہ حافظ ہے کیونکہ خونخوار بھیڑیا جرا مچھاں وٹ کے بان ہے نا رانا ثناء اللہ یہ بھینگی آنکھ نال دے دے نا تو آدمی کو اتنی تلخی آنی ہے کہ آدمی آدھے بندوق اٹھا کے نہ میں ایک پاکستانی ہون دے ناتے پیا تھا لیکن نہیں اسا بندوق نہیں اٹھاونی اسا ملک دا نقصان نہیں کرنا اسا پاکستان کو سادہ وزیر اعظم عمران خان سابقہ کا وزیر اعظم اس دی 27 سالہ جد و جہدی قانون دی بالادستی واسطے رہیے وہ چاہن ہے کہ ملک دے وچ عدالتاں دا وقار بلند ہوے تے قانون دی بالادستی قائم ہوے تاکہ اتھے جنگل دا قانون نہ ہوے تمام پاکستانیاں واسطے انصاف دا نظام برابر ہوے ورنہ انہاں نون لیگیاں دی یہ پچھو پچھو چھپے چھپے لفظاں دے وچ اے پیپل پارٹی دی پوری سپورٹ ہے نون لیگ کو پی ڈی ایم میں تمام جماعتاں جہریاں 13 دا ٹولا ملک دشمن تے منافقاں دا ٹولا ہے جہرا پاکستان دی عوام کو آج تک ذلیل تو ذلیل تر کیتیاں نے تے قوم کو بحرانی کیفیت دو چار کیتیاں نے تو اساں انہاں دی تاریخ جان دیاں نون لیگ کو پوری سپورٹ ہے پیپل پارٹی دی کہ نہیں الیکشن ڈے نہیں وجنا وہ جرا زرداری ہے نا زردہ پجاری بڑا مداری وہ ایک سپیرے دے طرح نا ایک مجمع لاؤن والا آدمی ہے الیکشن آن والا وقت جے رہنا وہ قوم اس وقت انتظار پائی کریں یہ انہاں دی تاریخ بیانہ کے انہاں نون لیگ والا اگے ہی ججاں تے سپریم کورٹ تے ہائی کورٹ تے چیف جسٹس سجاد علی شاہ تے چڑھائی کی آئی چھوٹیاں ڈنڈا نال یہ پاکستان واسطے بڑا المیہ ہے تے پاکستان واسطے ایک بھیانک رویہ ہے نا سیاستداناں دا پاکستان کو جج صاحبان سپریم کورٹ دے قابل احترام نہایت آداب نال اساں جج صاحبان تو آکو آدیاں کہ اساں سارے پاکستانیاں پاکستان تے رحم کرو تے پاکستانی نسلاں دی دعا گھنو تاکہ پاکستان اس بحران چوں نکلے